تیرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا، ٹکڑا ہے میرے دل دا ہسدا تیرے دا کھلدا، مائی آمینہ ڈساوے نہیں جوڑ میرے پھلدا، سونا جو لب ہلاوے قرآن بن دا جاوے، اے چلن آسمانی میری آقا دا کھڈونا۔ تیرے نام تو شروع کیتی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سوں ربا، بنا پراں دے اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، مولا جنہ تیرے در نوں چھڈ دتا، انہاں جتیاں بازیاں ہاریاں نے، تے جیڑے رستے تو سنت دی مہک آوے، اسے رستے تے چلنا چاہیدا اے، جڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیدا اے، تے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا اے، دنیا رس دیار فی رس جاوے، کلے اللہ کوڑو منگنا چاہیدا اے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیو، اللہ پاک دا جس قدر شکر ادا کریے کام میں، جس مالک نے اس عظیم موقع تے سانو اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق نصیب فرمائی، اللہ رب العالمین دا میں مشکور ہاں جس اللہ نے مینوں وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العالمین دا شکر ادا کرنے دے بعد میں انہاں احباب دا بھی مشکور ہاں جنہ دی محبت بری دعوت تے پہلی مرتبہ اللہ پاک نے تواڈے کول اون دی توفیق عطا فرمائی۔ میری مراد میرے محترم برادر اکبر فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد احمد المدنی حافظہ اللہ، اور اس ادارے دی جان پہچان میرے محترم قاری محمد ذیشان مجاہد صاحب حافظہ اللہ، اور اس ادارے دے تمام اساتذہ، تمام طلباء، انتظامیہ، جماعتی احباب، اللہ پاک سب نہ دی کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ ذی وقار سامعین محترم، اللہ تعالیٰ نے ویسے تے سارا قرآن ہی انسان دی رشد و ہدایت دا سبب بنایا ہے، لیکن بسا اوقات قرآن پاک دی تلاوت کردیاں انسان دی نظر دے سامنے کچھ ایسی آیات، کچھ ایسے مقامات گزردے نے کہ جنہوں بندہ دل لا کے پڑھدا پیا ہوئے یا دل لا کے سندا پیا ہوئے تے بندہ یہ سوچدا ہے کہ اگر اللہ سارا قرآن نہ بھی نازل کر دینا تے ایہی گلاں پڑھ کے سمجھ آ گئی دنیا دی حقیقت کی ہے تے آخرت دی حقیقت کی ہے۔ مثال دے طور تے سورہ عصر دی بندہ تلاوت کرے، اللہ رب العالمین نے اس چھوٹی جی صورت دے اندر کڈی بڑی حقیقت نو واضح کیتا ہے۔ فرمایا والعصر،
ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. فرمایا ہر انسان ہی خسارے دے اندر ہے سوائے اس بندے تو جڑا بندہ ایمان لے کے آیا، نیک اعمال اختیار کیتے تے پھر لوگاں نو حق دی دعوت دیندا رہیا، حق دے بدلے جو او دے تے پتھر برسائے گئے او دے تے صبر کرن والا بندہ ہی کامیاب ہے. ذی وقار سامعین محترم، میں اس بات دے تناظر اور پیش نظر تساں احباب دے سامنے جس مقام نو قرآن پاک دے جس مقام نو تواڈے سامنے تلاوت کیتا ہے، اس سورت دا نام سورہ الحجرات 26ویں پارے دے اندر یہ سورت موجود ہے. میرا دل کیتا چونکہ تسی ماشاءاللہ پورا مہینہ اللہ پاک دا قرآن سماعت کیتا ہے، اج اللہ پاک دا قرآن تسی مکمل سماعت فرمایا ہے. اج تکمیل قرآن ہے. جنہ قاری حضرات طلباء نے، جن حضرات نے ماشاءاللہ قرآن پاک مکمل سنایا ہے، جنہ سنیا اللہ پاک انہاں دی قرآن دے نال وابستگی اور محبت اپنی بارگاہ وچ قبول فرمائے. میرا دل کردا ہے میں اس موقع تے تساں احباب دے سامنے اللہ پاک دے قرآن پاک دے اندروں اس ایک سورت دے اندر بیان کیتے ہوئے چند مسائل تساں احباب دی گوش گزار کر کے اپنی بات نو مکمل کراں. اللہ تعالیٰ نے اس سورہ مبارکہ دے اندر ایسے پیچیدہ مسائل دا ذکر کیتا ہے. اگر بندہ اس سورت دی شروحات نو، اے دی تفسیر نو، اے دے ہی مفاہیم نو سمجھ لوے نا تے ساڑھے گھر دے 99% نہیں بلکہ 100% مسئلے اللہ اپنی رحمت نال حل کر چھڑے گا. اس صورت دے اندر اللہ تعالیٰ نے مسائل ہی ایسے ذکر کیتے نے، اگر بندہ انہاں نو پڑھنا شروع کر دے، انہوں دل لا کے پڑھے، دل لا کے سنے، اے دے مسائل نو سمجھے تے اللہ پاک بندے دے تمام تر مسائل دا حل اکو صورت دے اندر ہی رب نے بیان کر چھڑے ہے. توجہ کرنا، میں انشاءاللہ العزیز سارا کچھ تے نہیں، خود چند باتاں تواڈے سامنے انشاءاللہ عرض کر کے اجازت چاہواں گا. اللہ پاک دے کولو دعا کرو اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. سننا اللہ پاک دا قرآن سورہ الحجرات 26واں پارہ تے پہلی آیت تواڈے سامنے تلاوت کی تھی. قرآن کی اعلان کردا ہے، میرے و تساں دے پیر و مرشد حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے، یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم. اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے سونے محبوبہ جی رب جلیل فرمایا کائنات دیاں لوگاں دے اندر اعلان فرما دیو، ایمان دا دعویٰ کرنے والے انہاں لوگاں دے اندر خالق کائنات دا پیغام پہنچاؤ. مالک کل کائنات دا پیغام انہاں دی سماعت، انہاں دی کناں دی سماعت تک پہنچنا چاہیے. دل و دماغ نال تسلیم کر لین. اللہ جی کی فیصلہ فرمایا، لا تقدموا بین یدی اللہ ورسولہ. ویکھیا جے کدے کسے معاملے دے اندر اللہ تے دے رسول تو اگے ودن دیاں کوششاں نہ کر لیا جے، انہاں دی مخالفت دے اندر زندگی نہ بسر کرے آجے، اللہ پاک دے حکماتوں میں اگے نہیں بدنا، او دے نبی دے بھی احکامات تو اگے نہیں بدنا. اللہ اکبر. او دی بات نو بھی تسلیم کرنا ہے، او دے فیصلیاں نو بھی تسلیم کرنا ہے. اللہ پاک دے فیصلیاں تو ود کے انہاں دے معاملاتوں اللہ پاک دے فیصلیاں تو اگے بدن دیاں کوششاں نہیں کرنیاں.
یعنی کہ سمجھ کی آیا جتھے اللہ پاک نے خیر خائی قوم دی کیتی ہے حضرت انسان دیاں خیر خائیاں کیتیاں نے جنیاں اللہ پاک نے خیر خائیاں کیتیاں نے اسی انہی خیر خائی تے ایمان لے کے آئیے اے نہ ہوئے اسی اللہ رسول تو ود کے خیر خواہ بنن دے دعوے کرن لگ جائیے میں ایک دو مثالاں تواڈے سامنے ذکر کراں پہلی مثال جڑی میں دین لگیاں عموماً خواتین دے اندر عادت پائی جاندی ہے اللہ اکبر اچانک مسجد دیاں سپیکراں دے اندر ایک اعلان سنیا انہاں کیا فلاں بن فلاں دنیا تو فوت ہو گیا تے خواتین پوچھن لگ پیاں اے کون ہے جی انہاں نو دسیا گیا فلاں دا بیٹا فلاں دا شوہر اللہ اکبر اللہ فلاں دا خامد تے فلاں دا باپ ہے او فوت ہو گیا او کہن لگ جاندیاں اچھا اچھا او بندہ فوت ہویا جدے نکے نکے اجے بچے سن چھوٹے چھوٹے بچے سی تے باپ دنیا تو چلا گیا لوکی آندے نے جی ہاں ہاں وہی بندہ دنیا تو فوت ہویا ہے تے جلدی نال مائیاں پکار کے کیا چھڑ دیاں نے آندیاں نے اللہ اللہ سونے تو کچھ خیال ہی کر لیندا اللہ جے نکے نکے بچے نے ربا نکی نکی اولاد ہے کنہ دے سارے تے پڑھن گے کون انہاں دا خیال کرے گا نکی جی عمر اندر یتیمی گل لگ گئی ہے باپ دا سایہ انہاں دے سر تو اٹھ گیا اور میری یہ بہنا ایڈے بڑے فیصلے نہ کریا کر ایڈے بڑے جملے نہ بولیا کر جنہ تیرے جملیاں تو انج لگے جے میں تو اللہ تو ود کے قوم دی خیر خواہیں جے میں اللہ تو ود کے تو لوگاں دی خیر خواہیں اللہ پاک تو ود کے نہ کوئی بندے نال پلائی کر سکدا ہے نہ خیر خواہی دے فیصلے کر سکدا ہے رہا تیری گل دا جواب کہ باپ دنیا تو چلا جائے اولاداں چھوٹیاں چھوٹیاں ہون تے اولاداں خرے پڑھ دیاں کوئی نہیں انہاں دیاں خواہشاں پوریاں نہیں ہوندیاں انہاں دے جناب معاملات درست نہیں ہوندے میں تواڈے سامنے ایک دلیل رکھاں سنیا ہوئے گا تذکرہ تسی ایک ایسے بندے دا جنوں شداد کیا جاندہ سی اللہ اکبر اور جدوں جناب والا پیدا ہویا نا تے ماں دے کول موجود ہے تے کلا ہی ماں دے کول تے ماں دے کولے اللہ پاک دا فیصلہ ہو گیا اللہ فرماندے نے جا ملک الموت جلدی جلدی یہ دی ماں دی روح قبض کر کے لیا او دی ماں دی روح نو قبض کر لیا گیا کلا ہی پیا اس جناب والا دریا دے اندر بیندی کوئی کشتی دے اتے اس پھٹے دے پیا کلا ہی او دا اتے دنیا تے کوئی رشتہ نظر نہیں ہوندا پیا ایکو ماں ہی سی اللہ پاک نے او دی بھی روح قبض کروا لئے اللہ اکبر اللہ پاک نے لوگاں نو پیغام دیتا انہوں کلا دنیا تے رہ گیا میرے رب نے اس بندے دی پرورش بھی آپ کی تھی اللہ پاک نے کفالتاں آپ کی تیاں او بندہ ایڈا وڈا بن گیا ایڈا مالدار بن گیا انہیں اللہ پاک دے مقابلے دے اندر دنیا تے ہی جنت کھڑی کر لئیے دنیا تے ہی جنت بنا لئی پاویں او بندہ بنیا بدکار پاویں او بنا بندہ ریا گناہگار ریا اللہ پاک دا باغی بنیا اللہ پاک دا دشمن پر اللہ پاک نے ایک پیغام دیتا ہی او دون دے واسطے پالن والا کوئی بھی نہیں سی خیال کرن والا کوئی بھی نہیں سی پر اللہ پاک نے او دیاں بھی حفاظتاں کیتیاں انہوں بھی کھلایا انہوں بھی پلایا انہوں بھی پہنایا او دیاں ضرورتاں دا خیال کیتا اللہ پاک دی ذات نے لہذا ایسے جملے نہ بولیا کرو ایسے جملے نہیں بولنے اللہ سونیا تو اے چنگا نہیں کیتا مالکہ تیرا فیصلہ ٹھیک کوئی نہیں اللہ تیریاں گلاں چنگیاں کوئی نہیں ماد اللہ ایسے جملے نہ بول اللہ فرما دینے لا تو قدیمو بین یدی اللہ و رسولہ واتقوا اللہ ایسیاں گلاں کرم دے معاملے اندر اللہ پاک دے کلو ڈر ڈر کے ریا کرو اللہ پاک دے کلو ڈر کے رہنا ہے دیکھنا کوئی ایسے جملے تواڈی زبان چوں نہ نکلن جڑے فرشتے لے کے لے جان اللہ دی عدالت قیامت دے دن لگی ہوے تواڈا مال نامہ تواڈے سامنے آ جائے آسمان دا رب اعلان کرے اقرا بکتابک کفا بنفسک الیوم حسیبا اج پڑھ اپنیاں کیتیاں ہویاں گلاں جو دنیا تے کردا ہے اسی ساریاں تیریاں لکھ لیاں اوتھے کھڑوتا جدوں تینوں پڑھنا پئے گا اللہ میں اس موقع تے کھڑو کے آکھیا سی اللہ تیرا ہے بھی فیصلہ ٹھیک نہیں اللہ اے کم تو چنگا نہیں کیتا اے بھی گل تو چنگی نہیں کیتی اللہ اکبر سونیا اللہ رسول دے معاملے دے اندر انہاں محتاط رہیا کر
इन्ना मुहतात रहा कर। जदों मैं कदे गल करा ना मैनू ये गल याद आ जाती है। एक बंदा दुनिया तो फौत होया, बड़ा नेक है, बड़ा जनाबे वाला परहेजगार है, बड़ा मुत्तकी है, अल्लाह अकबर, दुनिया तो चला गया, फौत हो गया। बाद दे अंदर किसी ने ख्वाब दे अंदर मंदिर वेखिया, उन्हें आख्या दसो जी बाबा जी तुसी दुनिया तो चले गए, दसो तुहाडे नाल की मामला बनया। उन्हें आख्या अल्लाह पाक ने मेरे नाल बड़ा चंगा सलूक कीता, बड़ियां अल्लाह पाक ने मेरे नाल खैरां दे मामले फरमाए, पर एक सवाल अल्लाह पाक ने मैनू कीता, ओदा मैनू जवाब नहीं आया। की सवाल कीता? उन्हें आख्या मैं जिंदगी गुजारदा पिया सा दुनिया ते, अचानक बारिश आसमान तो बस पई ते मैं बारिश नू वेख के कह बैठा ऐ बारिश अल्लाह पाक ने सही मौके ते नाज़िल कीती है, सही टाइम ते नाज़िल कीती है। ते ये गल्लां जदों अल्लाह पाक ने मेरे सामने लैके आंदियां, अल्लाह पाक फरमांदे ने मेरे बंदे दस ऐ बारिश ते मैं टाइम ते वसाई कोई एक बारिश दा नाम लै जड़ी मैं बेटैमी वसाई होवे, कोई एक दा नाम ते लेना, एदा ते तू कह दिता अल्लाह तू टाइम ते वसाई हो, आ तू टाइम ते बारिश वसाई, आ काम सही टाइम ते होया। फरमाया मैनू दस ना भी कोई काम जड़ा मैं कीता वो बेटाइमा होया किदों है, दस ना मैनू। उन्हें आंदा मैं यही सवाल सुनिया तो मैं लाजवाब हो गया। वो ये तो सवाल ही निक्का जिहा, असी तो पता नहीं किडे किडे वड्डे जुमले बोल जाने, असी तो कदे सोचिया ही कोई नहीं, असी नहीं कदी सोचिया। किसी के घर धी हो गई तो एक माई नूं मैं सुना पिया, बेटी पैदा हुई तो उन्हें कहा रब्बा तू भुल ही जांदा, तू धी दी तू भुल ही जांदा, धी दी थां ते पुत्त हो जांदा, अल्लाह तू भुल ही जांदा। तो मैं क्या मेरी ये बहना जे रब तेरे वारी भुल जांदा, दस जे तेनू दुनिया ते भेजन लग्या रब भुल जांदा ते तेरे बारे फैसला जो भी होवे तेरी अकल मान लवे तो ठीक, ना मने ते तू जनाब अल्लाह पाक दे फैसले आते इतराज करन लग जानी है। ना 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 ऐसे जुमले नहीं बोलने, जिन्ना जुमलियां ते जिन्ना जुमलियां नू सुन के इंज लगे जिवें तेरा अल्लाह पाक दी जात ते ओदे फैसलियां ते ओदी बात ते यकीन नजर नहीं आउंदा। जिवें अल्लाहु अकबर हजरत दी वकार अपने घर दे अंदर जाया कर, अपने घर दे अंदर बैठिया कर, वेखिया कर अपने घर दे माहौल नो ते जज करिया कर, किते मेरे घर दे अंदर अल्लाह पाक ते ओदे रसूल दियां मुखालफतां ते नहीं हुंदियां पईयां। अपने बीवी बच्चियां दा इम्तिहान लिया कर, अपनी बीवी बच्चियां दा ज्यादा लिया कर, अपने बीवी बच्चियां दी तरबियत वेखिया कर। अल्लाह अकबर बिठा के उन्हां नूं अपने कोल किया कर मेरे पुत्रो मैं सारी दुनिया ते नहीं बदल सकदा, सारी रियासत ते नहीं बदल सकदा, मेरा घर ही मेरी मेरी जनाब रियाया है, मेरा घर ही मेरी रियासत है ना। पूरी दुनिया दे बारे मेरे कोलों सवाल किया जाएगा ते ना पूरी दुनिया दे बारे मैं जाके जवाब देना है, पर मैनू अल्लाह पाक ने मेरे घर दे बारे सवाल कर लेना है। दस तेरा पुत्र बेनमाज सी तो उन्होंने किन्नी बारी नमाज दा आखिया, दस तेरी बेटी बेनमाज है तो किन्नी बारी उन्होंने नमाज दा आखिया। तो बेनमाज बीवी दे हाथ दियां रोटियां ते खांदा रहा है पर उन्होंने कदे नमाज दा दर्श नहीं दिता, वो अपनियां मर्जियां करती रही, तेरी छत तले रह के, तेरी हाकमियत विच रह के, तेरी ज़ौजियत विच रह के अल्लाह पाक दियां नाफरमानियां करती रही। तू एक दिन भी जाके अपनी बीवी दियां तरबियतां नहीं कीतियां, उन्होंने कदे जाके समझाया कोई नहीं, कदे जाके उन्होंने अल्लाह दे अज़ाब तो नहीं डराया, कदे उन्होंने जाके नहीं दसिया और मेरी ये बीवी है और मेरे घर की रौनक और मेरे बच्चियां दी मां, मेरी गल सुन मेरी बीवी, अल्लाह पाक ने तैनू जनाबे वाला जिवें मेरे सुकून दा सबब बनाया है, मेरियां जरूरतां पूरियां अल्लाह तेरे जरिए करदा है। गल सुन दुनिया ते वक्त बंदा इन्हां कम्मां वास्ते ही नहीं आया बल्कि अल्लाह ने इंसान दी तखलीक दा एक और भी मेन मकसद जिक्र कीता है। फरमाया वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियाबुदून, मैं इंसानां ते जिन्नां नूं अल्लाह पाक फरमांदे ने फकत अपनी इबादत वास्ते पैदा कीता है। अल्लाहु अकबर। अल्लाह और जानवर पैदा किए तेरी वफा के वास्ते, खेतियां सर सब्ज की तेरी गिजा के वास्ते, चांद सूरज और सितारे हैं जिया के वास्ते, सब कुछ बनाया तेरे लिए
اور تو خدا کے واسطے تینوں اللہ نے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے اپنے بیوی بچیاں نو کیا کر میری جماعت دے ایک بڑے عظیم مبلغ نے اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے وہ اپنی زبانوں نا اپنے گھر دا واقعہ ذکر کرن لگ پے فرماندے نے اسی 6-7 بھائیاں تے جڑا ساڈے تو سارا تو بڑا بھائی سی نا وہ بڑا بھائی میرا اسی سارے نماز پڑھیا کردے ساں پر وہ کدی نماز دے نیڑے نہیں سی لگدا ابا جی نے بڑی باری کہنا پتر نماز پڑھیا کر 1 واری 2 واری 3 واری 4 واری انہاں گل ہی نہ مننی گل وال دھیان ہی نہ دینا تے ایک دن میرے ابا جی پھر غصے وچ آ گئے شام پئی نا تے شام پئی تے میرے ابا جی نے ویکھیا بھی پوت ہن گھر ہوندا پیا ہے تے دوروں ہی کہہ دیتا پتر اے کولی چوک اے چھابا بھی چوک اے تیرے برتن نے بھانڈے چوک کے او سائڈ تے کر لے او تیرا بسترا او تیری چار پائی ہے تو ساڈے وچ نہیں بہنا اسی تیرے وچ نہیں بیٹھ سکدے ابا جی کی ہویا انہاں کہا بادشاہ نوں سائڈ تے کر میرا قصور تے دسو انہاں آکھیا پتر تو بے نماز ہے اسی ساری نمازیاں تے بے نماز نمازیاں چ بیٹھ کے نہ کھا سکدا ہے نہ ویسے بیٹھ سکدا ہے جدوں تک میں جیندا میں اپنی اولاد وچ کسے بے نماز نوں نہیں بیٹھ دینا بھاویں میرا سکا پتر ہی کیوں نہ ہوے او تیرا بسترا پیا ہے مینوں نہیں تیری کمائی دی لوڑ مینوں نہیں تیریاں سلاواں دی لوڑ مینوں نہیں تیرے معاملات دی ضرورت او تیری چار پائی او تیرے برتن اج تو بعد تیرے بھانڈے علیحدہ تیری جناب بستر علیحدہ تیرا کاروبار ساڈے نالوں علیحدہ اسی نہیں تیرے نال رل کے رہ سکدے مولانا فرماندے نے میرے باپ نے اکو بری سختی کیتی ایک ایسا سخت جملہ بولیا انداز ایسا سخت اپنا لیا اللہ اکبر تے میرے باپ دی سختی ویکھ کے اللہ پاک نے او دا فائدہ کی رکھیا او دن جائے اج دا دن آئے اللہ پاک نے میرے بھائی جان نو 5 ٹائم دا پکا نمازی بنا دیتا 5 ٹائم دا نمازی بن گیا اور میرے بزرگوں کدے جا کے اپنی اولاد نال اس گل تے بھی ضد لایا کرو جویں تہاڈیاں اولاداں تہاڈے اگے ضد لا لیندیاں نے آندیاں نے ابا جے فلاں کالج دے اندر میرا ایڈمیشن نہ ہویا تے میں اس گھر دے اندر نہیں رہیا کرنا جے فلاں جے جناب والا میری ضرورت دی چیز مینوں وقت تے نہ لیا کے دتی گئی تے میں گھر دے اندر رولا پا دواں گا جے میری فلاں چیز میری ضرورت نہ پوری کیتی گئی تے میرا تہاڈے نال تعلق ختم ہو جائے گا پھر باپ اپنی اولاد دے ہتھوں مجبور ہو کے پتر دا داخلہ بھی اوتھے کروا دیندا ہے او دیاں ضرورت دیاں ساریاں چیزاں بھی او دے کول لیا کے مہیا کر دیندا ہے او دے سامنے لیا کے ڈھیریاں لا دیندا ہے او سونیا کدے تمہیں بزرگو جا کے اپنی اولاد دے سامنے اس گل تے ضد لایا کرو او میرے پترا جے تو نماز نہیں پڑھے گا اج تو بعد مینوں باپ نہ آکھی جے تو نماز نہیں پڑھے گا تے میں تیرا کچھ بھی نہیں لگدا جے تو قرآن نہیں پڑھنا تے میرا تیرا تعلق ختم ہو گیا جے تینوں نیکی چنگی نہیں لگدی تے مینوں میرے نالوں تیرا سلسلہ ختم ہے جے تینوں اذاناں دیاں باتاں چنگیاں نہیں لگدیاں اذان دے ویلے جے تو اپنی دکان سمیٹ کے مسجد نہیں ہونا تے میرے تے خرچ کرن دیاں تینوں کوئی لوڑا نہیں میں تیری کمائی نو وصول ہی نہیں کراں گا میں تیری کمائی نو قبول ہی نہیں کراں گا ایک باری سختی کر کے تے ویکھنا اللہ پاک اس دین بات کیتی ہوئی سختی دی وجہ تو تیری دنیا بھی روشن کر چھڑے گا تیری آخرت بھی روشن کر چھڑے گا اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ پاک دا قرآن فرمایا لا تقدموا بین یدی اللہ و رسولی میں کیڑے کیڑے مسئلے دے وچوں اخذ کراں اور گل سن ویرا اللہ اکبر بندے ایسے بھی میں ویکھے انہیں آکھے جناب جوری صاحب آئے انہیں آن کے مسجد سے تعمیر کروا دیتی تے انہیں آکھیا مسجد بھی میں بناواں گا امام صاحب دی تنخواہ بھی میں دواں گا معاملات سارے میں ہی ویکھاں گا اللہ اکبر تے جدوں جناب باری نماز پڑھن دی ہوندی ہے تے جوری صاحب مسجد نظر ہی نہیں آندے نماز پڑھنی کوئی نہیں آندا اللہ اکبر المیاں تیرے میرے معاشرے واسطے ادھروں نماز پڑھ کے نمازی باہر نکلے ادھروں جوری صاحب دی وڈی گڈی ہوندی پئی ہے سارے نماز پڑھ کے بوئے وچ پہنچے تے اج ہاتھ بن کے جوری صاحب دے استقبال اندر کھڑو جاندے نے ایڈا ادب تے انہیں نماز پڑھدیاں رب دا بھی نہیں وکھایا جڑا او دے اگے کھڑون دا ادب کردا پیا ہے بھائی جی کی گل ہے انہیں کیا جڑی مسجد نماز پڑھ کے آیا ماں اے مسجد ہی جوری صاحب نے بنائی ہے جس امام پیچھے پڑھ کے آئے ہو اس امام دیاں ترخواں کر اے جوری دیندا ہے اللہ اکبر اوے کسے بندے نے نہیں جرت نہیں کیتی کوئی ود کے گاڑی پوچھ لے جوری صاحب
مسجد بھی بنا دیتی تنخواہاں بھی دے دیتیاں معاملات بھی سارے تسی آپ ویکھے پر دسو نا انہوں نمازاں پڑھ کے آباد کون کرے گا تو انہوں مسجد دے اندر نماز پڑھ دیاں اسی کدے بھی نہیں دیکھیا او بے نماز دی قدر رب نہیں کردا تے دس توں کیوں کری جاندا پیا ہے بے نماز رب دی عدالت دے اندر اللہ دی زمین تے فضول ہی نظر آندا ہے تو انہوں کارآمد کیویں سمجھ لیا فضول بے نماز بندے دیاں اللہ پاک نو ضرورتاں کوئی نہیں تے تو او دے در در تے جا کے او دے بوئے تے جا کے سوالی بن کے کیوں کھڑونا ہے فرمایا لا تقدمو بین یدی اللہ و رسولی جس کام نو اللہ پسند نہ کرے تو بھی پسند نہ کریا کر جس کام نو اللہ اہمیت دے او دی قدر تمہیں کریا کر جس کام دی عظمت رب ودا چھڑے اونوں عظمت والا تمہیں سمجھیا کر اللہ اکبر آگے حضرات دی وقار اللہ پاک دے قرآن دے اندروں اے سورہ مبارکہ دی پہلی آیت اسی سمجھی اللہ پاک دے فیصلیاں تو تے او دے نبی دے فیصلیاں تو اگے ودنا بولو انہاں دے فیصلیاں دی مخالفت کرنی اگے بولنا انہاں دے فیصلیاں نو چھٹلانا انہاں دے فیصلیاں تے زبان درازی کرنی نہیں کرنی اے اہل امام دا شیوا نہیں پہلی بات سمجھی میں بات مختصر کراں گل اگے ٹوریے اللہ ذوالجلال سے سورہ مبارکہ دے اندر اعلان فرمان دے نے خالق کائنات نے قرآن نازل فرمایا اللہ ذوالجلال فرمان دے نے یا ایوہ الذین آمنوا ان جاءکم فاسقم بنبأ فتبینوا ان تصیبوا قوما بجہالۃ فتصبحوا علی ما فعلتم نادمین اللہ ذوالجلال فرمان دے کائنات دے لوگو اوے امام دا دعویٰ کرنے والو اگر کوئی فاسق بندہ جھوٹا بندہ گناہگار بندہ فراڈیا بندہ حسد تے بغض دے اندر پلن والا بندہ اگر جے تواڈے کول کوئی خبر لے کے آ جائے فل فور دی گل نو مان نہیں لینا فل فور دی گل نو تسلیم نہیں کر لینا فرمایا پہلا دی گل دی تحقیق کر لیا کرو کئی تانوں لوگ ایسے بھی نظر آن گے اور جنہاں نو کسے دی کامیابی جاردی کوئی نہیں انہاں دا کامیاب ہونا انہاں نو جناب والا پچدا ہی کوئی نہیں انہاں دیاں کامیابیاں انہاں نو دن با دن تکلیفاں ہی دیندیاں رہندیاں نے او پھر ایسیاں خبراں لے کے آوندا ہے ایسیاں گلاں کٹھیاں کردا ہے ایسے لوگ تیار کردا ہے جڑا انہاں لوگاں نو جا کے پریشان کرن ایسیاں افواہاں پھیلا چھڑدا ہے جنہاں دا حقیقت دے نال تعلق ہی کوئی نہیں فرمایا ان جاءکم فاسقم بنبأ فتبینوا فرمایا کوئی فاسق آ جائے او دی گل دی تحقیق کر لیا کرو گلاں دے وچوں دو سمجھ آئیاں بندہ بھاویں جھوٹا ہی خبر لے کے آیا اللہ پاک دسنا چاہندے نے ہر موقع تے گندا بندہ گندا نہیں ہوندا ہر بندے تے جھوٹا بندہ ہر موقع تے جھوٹا نہیں ہوندا اللہ اکبر کدی جناب او دی گل اندر سچائی بھی ہو سکدی ہے او دی گل نو پرکھنا پئے گا او دی گل دی تحقیق کرنی پئے گی او دی گل نو جناب والا تکڑی تے تول کے او دا فیصلہ کرنا پئے گا او دیاں گلاں نو کتاب و سنت دے مطابق کتاب و سنت تے پیش کر کے او دیاں گلاں نو سمجھ کے فیصلہ کرنا پئے گا اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ پاک نے اگے ہی گل سمجھا دیتی فرمایا ان تصیبوا قوما بجہالۃ فتصبحوا علی ما فعلتم نادمین فرمایا اے جڑیاں گلاں تسی غافل ہو کے انہاں دیاں گلاں نو فاسقاں دیاں سن کے لوکاں وچ عام کر دیندے ہو بعد وچ جدوں تانوں دی حقیقت دا پتہ لگے گا پھر تانوں شرمندہ ہونا پئے گا پھر تانوں نادم ہونا پئے گا پھر تہاڈیاں اکھاں نہیں اٹھن گیاں پھر تہاڈیاں پگڑیاں زمین تے آ پین گیاں اے جناب والا ساڈے نوجوان طبقے دا ہی حال ہے فیس بک چلان والا ٹک ٹاک چلان والا یوٹیوب دا پجاری انہیں اج کر کے جلدی صبح اٹھیا منہ بھی نہیں دھوتا جلدی موبائل کھولیا فیس بک اوپن کر لئی اتے جناب والا پہلی خبر آئی پئی ہے انہیں آکھیا فلاں پنڈ دے اندر فلاں محلے دے اندر فلاں دی بیٹی نے رات فلاں منہ کالا کیتا ہے فلاں
فلاں حرکت کیتی ہے، فلاں دے نال جناب والا فلاں دی بیٹی دے نال فلاں زیادتیاں ہو گئیاں، فلاں دی بیٹی دے نال فلاں معاملہ بن گیا، انہیں گل دی تحقیق ہی نہیں کیتی، جلدی جلدی انہیں بٹن نپیا، پوری دنیا وچ گل عام کر چھڈی۔ ٹھیک 10 منٹ بعد دوبارہ پھر پوسٹاں لگ گئیاں، انہاں کیا بھائی جان اے جڑی خبر پہلا لگی سی نا او خبر دے اندر سچائی کوئی نہیں، او تے خبر ہے ہی جھوٹی ہے، نہ اس محلے دا واقعہ، نہ اس گھر دا واقعہ، نہ اس بیٹی دا واقعہ، اے تے جناب ساڈے صوبے دی بھی گل نہیں، اے تا ہے ہی کسے دوسرے صوبے دے اندر دوسرے شہر دے اندر واقعہ پیش آیا۔ ہن سر پھڑ کے بیٹھے جھوٹیاں گلاں جھوٹیاں خبراں اپنے ہتھاں دے نال لوکاں وچ پھیلا کے ہن سر پھڑ کے بیٹھا، ہن تیرا پریشان ہون دا کی فائدہ؟ او میاں تیرے ایک بٹن نے جدوں کسے دے باپ دی پگڑی زمین تے سٹ دتی ہے، بھراواں دیاں نکاں کٹیاں گئیاں، بھرا گھروں باہر نکلن جوگے نہ رہے، باپ باہر منہ وکھاؤن جوگا نہ رہیا، کسے نو خبراں کوئی نہیں، کسے نو پتہ کوئی نہیں۔ اس واسطے قرآن آندا ہے فرمایا فتبینوا گل دی تہ تک پہنچیا کرو، گل دی تحقیق کریا کرو، گل دی تصدیق کریا کرو، اے نہ ہووے کوئی تیرے حسد وچ ماریا، کوئی تیرے بغض وچ ماریا، کوئی تیرے جناب والا تیری وجہ تو اپنے سینے دے اندر کفن اناد لے کے تینوں پریشان کرن تے تلیا ہوے تے تو دیاں گلاں دے پیچھے لگ کے اپنا آپ بھی خساری اندر پا دے، لوکی بھی تیرے پیچھے لگ کے اپنے آپ نو خسارے دے اندر لے جان۔ فتبینوا گل دی تحقیق کریا کرو۔ ساڈے گھراں دے اکثر معاملے بگڑ دے اس وجہ تو نے اسی گل دی تحقیق نہیں کر دے، گل دی تہ تک نہیں پہنچ دے، سانو گل دی اصل دا پتہ ہی نہیں ہوندا۔ انہیں ایک دی سنی ادھروں جناب بیوی بچیاں دی سنی، ماں باپ تے چڑھائی کر دیتی، ماں باپ دی سنی بیوی بچیاں تے چڑھائیاں کر دیتیاں، انہیں کدی یہ جسارت نہیں کیتی میں دوواں نو بٹھا کے پوچھ لواں گل اصل اندر کی ہوئی ہے، قصور کیدا ہے؟ جن نے شکایتاں لائیاں، جن نے اعتراض کیتا ہے، انہوں ساریاں دے سامنے بٹھا کے پوچھ لواں گل کی بنی ہے؟ کسے نو پتہ بھی ہے کہ کوئی نہ، کسے نے گل کیتی ہے بھی کہ کوئی نہ، وہ ایک طرفہ گل سندا ہے تے دوسریاں تے چڑھائی کردا ہے۔ یہ گل بنی ہے نا، انہیں آکھیا خاوند بیوی دوویں بیٹھے رہے میاں بیوی تے خاوند آندا ہے اللہ علیے آپ مجھ نہ لے آئیے، انہیں کہا میاں جی میرے زبان تے آئے ہوئے لفظ تسی ادا کر دی، تیرے بڑا دل کردا ہے مجھ اپنے گھر آوے، پھر تسی پٹھے لے آؤ گے، مجھ نو پٹھے پاؤ گے، مجھ دودھ دیا کرے گی، آپا پھر دودھ دی دہی جمایا کران گے، پھر وہ دہی رڑک کے آپا مکھن کڈان گے، وچ لسی بھی بنیا کرے گی۔ انہیں کہا ہاں ہاں بالکل بالکل۔ تو پھر انہیں آکھیا ابا جی لسی دے واوا شکین نے، جدو آپا لسی بنایا کران گے تے ابا جی نو آپا ایک مگا بھر کے نا تے لسی دا بھیج دیا کران گے۔ انہیں کہا نہیں نہیں میرے ابا جی زیادہ شکین نے تے ابا جی میرے ابا جی پی لیا کرنگے۔ انہیں کہا پھر کی ہو گیا میرے بھی ابا جی تیرے ابا جی نے پی لیا تے کی ہو؟ انہیں کہا نہیں نہیں ہن تیرے ابا جی پین گے تے میرے ابا جی ویکھدے رہن گے۔ انہیں کہا یار فرق کا ہے تیرے ابا میرا ابا میرا ابا تیرا ابا فرق تے کوئی نہیں۔ انہیں کہا نہیں نہیں یہ نہیں ہو سکتا، لسی پیے گا تے میرا ہی ابا پی گا۔ انہیں کہا لے پھر میں بھی ویکھ لینا کیویں پیندا ہے۔ انہیں کہا پھر میں بھی ویکھ لینی کیویں تیرا ابا لسی پیندا ہے۔ انہیں کہا لے ہن تو میرا ابا ابا کوئی تے تیرا ابا۔ انہیں کہا بھائی ویکھ لاں نہیں پین دے۔ انہیں کہا میں تیرے ابے نو نہیں پین دی۔ انہیں کہا میں تیرے نو۔ اسے گال تے لڑائی ودی، ڈانگا سوٹے پھڑ لے، او دے ہاتھ بوک کرائی، انہیں بوک جھاڑو پھڑ لیا، ادھروں تھاپے پھڑ لے، لڑائیاں پی گئیاں، ماڑیاں موٹیاں سٹاں بھی لگ گئیاں، محلہ کٹھا ہو گیا۔ انہیں کہا بھائی کی گل ہے کیوں لڑدے پے جے کادی لڑائی ہے؟ انہیں کہا بھائی لسی دی لڑائی ہے۔ انہیں کہا کیڑی لسی؟ انہیں کہا لسی کادی ہے جے تے ماجی کوئی نہیں ہے ہیں ہائے تے ماجی نہیں بیڑے بڑی تے لڑائیاں پہلو ہی پا چھڑیاں ساڈیاں تے ایداں دیاں لڑائیاں نے۔ میاں اگر کس گل دی تہ وچ چل جائیے تحقیق کر لئیے تے پھر جھگڑے ہونے، پھر فساد نہیں پیندا، پھر لڑائیاں نہیں ہوندیاں، معاملہ یہ بے اسی تحقیق تک نہیں جاندے۔ سونے گل سن میرے تیرے پاک پیغمبر آمینان دلال حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا نام آیا لو میں محبت دی فدا قائم کراں اللہ والا ترجمانی کر دے بڑے قیمتی جملے پڑھن لگیا اللہ اکبر اللہ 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 والا بولیا انہیں آگیا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا جنہاں نو سونا لگ دا درا کو سبحان اللہ وہ سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ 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 آقا نے اعلان کیتا صدیق نے سب قربان کیتا آقا نے اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیراں وی وار کے تن دیاں لیراں وی کیتا خوب اکرام محمد دا اللہ اکبر لو میں جاندیاں دعا بھی کروا دیاں جدہ دل کرے آمین کہہ کے شامل ہو جانا بڑی قیمتی دعا اللہ کرے جی آج دی رات لیلۃ القدر دی رات بن گئی اللہ دعاواں قبول کر لوے اللہ ساڈیاں دعاواں نو قبول کر لیا اللہ اکبر میرے آن دا مل مڑ جانا ہے تواڈے بیٹھن دا مل مڑ جائے گا دعا بڑی قیمتی کرن لگیاں اللہ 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 اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا اچھی آمین آکھو پھر کیا چھڑو ایڈی آمین آپ پسائی وال بھی نہیں ٹپڑا اچھی آکھو آمین میں جناب ویکھو نا ایک دے کہ تسی بیٹھے میرے تو دور جے میرا دل کردا ہے جی تسی میرے نیڑے آن کے ایتھے باؤ نا ایتھے میرے کول ہون کے باؤ نا تے پھر میں تانوں بلا بھی لواں ایسے سامنے لائٹ پیندی ہے تے اے نورانی نورانی چہرے ماشاءاللہ لائٹ دے پیچھے ہو کے بیٹھے نے اللہ تعالیٰ تانوں جزائے خیر دے تھوڑا قریب میں حدیث نعمت واسطے ذکر کرن لگیاں اللہ دے دین دی وجہ سفر چی رہی دا ہے اللہ دے دین دے اندر اللہ دے دین واسطے سفراں چ رہی دا ہے اج بھی بڑا لمبا سفر کر کے رات میرا پروگرام سے دور تواڈے کول آیا میں انہاں 8 9 10 گھنٹے دا سفر کراں تے تسی اتھوں اٹھ کے میرے نیڑے نہیں میں ہن کہاں تے تسی آؤ گے ایڈی زیادتی نہ کریا کرو یقین جانو مینوں قاری صاحب نے اکو واری کہا سی تے میں کہا جی میں انشاءاللہ آواں گا میں کہا جی میں انشاءاللہ آواں گا تے میں بھی تانوں اکو واری کہا تسی میرے نیڑے ہو گئے اللہ تعالی جزا دے توجہ اللہ اکبر ہن میں تانوں حلال ہو لیا بھی چلو جے کوئی نیند نوں دوندی تو اتر جائے گی ویسے مینوں لگدا ہے نیند اوندی کوئی نہیں تے میری بھی کوشش ہے تواڈے جاگدیاں میں گل مکا دیاں اللہ اکبر توجہ میں دعا دوبارہ پھر جملے دہراؤن لگیا آمین کہنا مینوں پتہ لگے تسی نیڑے ہوئے ہو نا نیڑے ہوئے ہو تے دعا میں کراں گا اللہ رب بھی نیڑے ہو کے سن لے دعا بڑی قیمتی اللہ اکبر اللہ اے حسرت پوری کر مولا بلوان اوے نہر جی آئی نہیں تے کپڑے لا بیٹھے پور پاٹ دے لین دیو سنو اللہ اکبر اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا جاوے کھیار فیو منظر جاوے کھنکاری او منظر جاوے کھنسارے او منظر جتے ہیں آرام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات دی وقار اللہ پاک دا قرآن سماعت کرنا اللہ رب العالمین فرماندے نے فرمایا ان جاءکم فاسقم بنبأ فتبینوا فرمایا کوئی فاسق خبر لے کے آ جائے او دی گل دی تحقیق کر لیا کرو بڑا بڑا پنڈ ہے پنڈ دے کنارے تے ایک بڑا بڑا دریا وگدا پیا ہے اس دریا دے کنارے تے بڑا بڑا بحری جہاز بڑا بڑا بیڑا ہے
ਲੋਕੀ ਉਹਦੇ ਤੇ ਸਵਾਰੀ ਕਰਕੇ ਸ਼ਹਿਰਾਂ ਨੂੰ ਜਾਇਆ ਕਰਦੇ, ਆਪਣੀ ਜ਼ਰੂਰਤ ਦੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਲਿਆਇਆ ਕਰਦੇ। ਗੱਲ ਮੈਂ ਤਹਿਕੀਕ ਦੀ ਕਰਨ ਲੱਗਿਆ, ਸੋਹਣਿਆ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ ਕਰਿਆ ਜੇ। ਐ ਫਕੀਰ ਦੇ ਜੁਮਲੇ ਪੱਲੇ ਬਣ ਕੇ ਲੈ ਜਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ। ਬੇੜਾ ਭਰਿਆ ਪਿਆ ਸਵਾਰੀਆਂ ਦੇ ਨਾਲ। ਅਚਾਨਕ ਇੱਕ ਬੰਦਾ ਦੌੜਦਾ ਦੌੜਦਾ ਆਇਆ। ਉਹਨੇ ਆਣ ਕੇ ਉੱਚੀ ਦਿਨੇ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ। ਇੱਕ ਬਾਬੇ ਨੂੰ ਬੰਦੇ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਕੀਤਾ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਬਾਬਾ ਤੂੰ ਕਿੱਥੇ ਚੱਲੇ ਹੈ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਸ਼ਹਿਰ ਚੱਲਿਆ ਕਿਸੇ ਕੰਮ ਦੀ ਗਰਜ ਨਾਲ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਤੂੰ ਸ਼ਹਿਰ ਟੁਰਿਆ ਰਹਿ, ਪਿੱਛੇ ਜਨਾਬ ਤੇਰੀ ਬੇਟੀ ਕਿਸੇ ਨਾਲ ਨਸ ਗਈ ਹੈ, ਪਿੱਛੇ ਤੇਰੀ ਬੇਟੀ ਤੇਰਾ ਮੂੰਹ ਕਾਲਾ ਕਰ ਗਈ, ਪਿੱਛੇ ਜਾ ਕੇ ਵੇਖ ਤੇਰੀ ਬੇਟੀ ਘਰ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੀ ਕੋਈ ਨਾ। ਉਹਨੇ ਉੱਚੀ ਦਿਨੇ ਆਵਾਜ਼ ਅੰਦਰ ਆਖਿਆ ਤੇ ਬਾਬਾ ਜਲਦੀ ਜਲਦੀ ਬੇੜੇ ਤੋਂ ਉਤਰਿਆ ਤੇ ਦੌੜਦਾ ਦੌੜਦਾ ਆਪਣੇ ਘਰ ਪਹੁੰਚਿਆ। ਉਹਨੇ ਜਾ ਕੇ ਕੁੰਡੀ ਖੜਕਾਈ, ਕੰਬਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ, ਕੰਬਦੇ ਕਦਮਾਂ ਨਾਲ ਘਰ ਪਹੁੰਚਿਆ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਐਸਾ ਮਾਮਲਾ ਨਾ ਮੈਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਵੇਖਣਾ ਪੈ ਜਾਏ। ਅੱਲਾ ਮੈਂ ਤੇ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਦੀਆਂ ਤਰਬੀਅਤਾਂ ਹੀ ਬੜੀਆਂ ਚੰਗੀਆਂ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਮੈਂ ਇੱਥੋਂ ਲੰਘਦਿਆਂ ਆਖਾਂ ਓ ਮੇਰੀਓ ਬਹਿਨੋ, ਜਦੋਂ ਕੋਈ ਔਰਤ, ਜਦੋਂ ਕੋਈ ਬੇਟੀ, ਜਦੋਂ ਕੋਈ ਬਹਿਨ ਕਦਮ ਗਲਤ ਉਠਾਉਂਦੀ ਹੈ ਨਾ, ਤਾਨੇ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਨੇ ਪੈਂਦੇ ਨੇ, ਤਾਨੇ ਬੁੱਢੇ ਬਾਪ ਨੂੰ ਸੁਣਨੇ ਪੈਂਦੇ ਨੇ, ਉਹ ਤਾਨੇ ਬੁੱਢੀ ਮਾਂ ਨੂੰ ਸੁਣਨੇ ਪੈਂਦੇ ਨੇ। ਲਿਹਾਜ਼ਾ ਐਸਾ ਕੋਈ ਕਦਮ ਨਾ ਉਠਾਇਆ ਕਰ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹ ਤੇਰੇ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਤੇਰੇ ਬਾਪ ਨੂੰ ਤੇਰੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਗੱਲਾਂ ਸੁਣਨੀਆਂ ਪੈਣ। ਯਾਦ ਕਰਨਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਜਦੋਂ ਸੈयदा ਮਰੀਮ अलैहिस्सलातु वस्सलाम ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਪਾਕੀਜ਼ਾ ਬੇਟਾ ਦਿੱਤਾ, ਆਪਣਾ ਨਬੀ ਬਣਾਇਆ। जनाब ईसा अलैहिस्सलाम दुनिया ते तशरीफ ले आए ते लोगों की आखिया सी ओ मरियम एक ही काम कीता ही ना, तेरा बाप इंजदा ना तेरा भरा इंजदा ना तेरी मां इंजदी सी। पता की लगिया एडी नेक औरत नूं भी लोकी ताने मारन तो बाद नहीं आया करदे। लिहाजा अपने बाप दी पगड़ी ना उछाल पई, अपने बाप दियां अल्लाह अकबर अपने बाप दियां चिट्टियां वालां दा हया करी, चिट्टी दाढ़ी दे वालां दा हया कर। मां दी पगड़ी, मां दी जनाब चादर ते किते जनाब तेरे फैसले दी वजह तो पैरां दे अंदर रोंदी ना जाए, बाप दे सिर दे अंदर मिट्टी ना पै जाए, भरावां दी इज्जत खाक दे अंदर ना मिल जाए। अल्लाह अकबर। बाप दरवाजे ते आया, उन्हें कुंडी खड़काई ते जिस बेटी दे बारे गल्लां सुनदा आया सी ना, उसे धी ने कुंडा खोलिया, उसे बेटी ने दरवाजा खोलिया। बाप जल्दी जल्दी घर बड़िया। उन्हें आखिया मेरी ये धीए मैं तां तेरे बारे यह गल्लां सुनदा आया वां, दस मैनूं इन्हां गल्लां दे अंदर सच्चाई भी है कि कोई ना। उन्हें आखिया अब्बा जी मैं कदे भी तुहाडी तरबियत नूं दाग नहीं लाया, मैं कदे भी ऐसा कदम ना चुकिया ना उठा सकांगी जिहदे नाल मेरे बाप दी इज्जत खाक च मिल जाए। मैं घर दे अंदर मौजूद हां, मैनूं ते इस गल दी हवा तक कोई नहीं। अब्बा जी पता नहीं किस बेईमान ने गल्लां कर दित्तियां ते बाप वेड़े विच बैठ गया, उच्ची उच्ची रोन लग पिया। लोकी आण के पुछदे ने मियां की गल है, रोई किस गल तो जाना है? उन्हें आखिया मैं बेड़े ते सवार सा, सवारियां सारियां खड़ियां सन, उन्हां दे विच बंदे ने उच्ची दिने आखिया तेरी बेटी ने फलां काम कर दिता है। मैं दौड़िया आया, मैं अपनी बेटी नूं अपने घर ही मौजूद पाया ते मैं बैठ के रोन लग पिया। किस गल तो? उन्हें आखिया मेरी बेटी नसी नहीं, इस गल दा सिर्फ मैनूं पता है, बाकी सारियां सवारियां ही जानदियां ने कि फलां दी बेटी घरों नस गई है। मैं किदे किदे बूहे ते जाके आखांगा और मेरी बेटी मेरे घर दे अंदर मौजूद सी, मेरी बेटी ने मेरी इज्जत नूं दाग नहीं लाया, मेरी धी ने मेरी इज्जत नूं खाक च नहीं मिलाया। मैं किदे किदे बूहे ते जाके आखांगा और मेरी धी भी पाक है, मेरी तरबियत भी साफ है, मेरी बेटी दी इज्जत नूं दाग नहीं लगिया। सोने ऐसे जुमले बोलन तो पहला 1000 बारी सोचिया कर। जे तेरा एक बारी बोलना जे किसे दा घर उजाड़ दवे ओ तू सफे अव्वल दा भी नमाजी होवे, तेरियां तहज्जुदां कुछ नहीं कर सकणगियां, तेरे कुरान दियां तिलावतां कुछ नहीं कर सकणगियां, तेरे रात दे सारी रात दे जलसे सुनना, जलसे कराना कोई फायदा नहीं देगा। रेलियां विच तुरिया फिरे कोई फायदा नहीं, बैनर छपाई फिरे कोई फायदा नहीं। जे तेरे जुमले तेरी जुबान दी वजह तो किसे दा घर उजड़ गया, हसदे वसदे घर दे अंदर क़यामत बपा हो गई, तेरियां नमाज़ां तेनू बचा नहीं सकणगियां, तेरे रोज़े तेनू
تینوں بچا نہیں سکن گے قیامت دے دن تو مجرم ہوئے گا گربان تیرا ہوئے گا ہاتھوں سے جناب معصوم بچی دا ہوئے گا جدے تے تومتہ لاؤندہ رہے ہیں اور جدی عزت رو اچھال دا رہے ہیں ایدہ جناب والا اللہ دے قرآن نے جواب دیتا ہے فرمایا یا ایوہ الذین آمنوا ان جاءکم فاسقم بنبائن فتبینوا ان تصیبوا قوما بجہالت فتصبحوا علی ما فعلتم نادمین اللہ دے قرآن دا فیصلہ ہے کسے دی گال نو سن کے بالکل ہوئی فوراں سنیا تحقیق نہ کی تھی میرے نبی نے فرمایا سی نا کسے دے بندے دے جھوٹا ہون واسطے اتنا ہی کافی ہے بندہ ہر سنی سنائی گال لگے بیان کر دے ہر سنی سنائی گال بیان کرے میں تو یہ بھی کہتا ہوں اور ویر تحقیق دے میدان چے تھوتا کتر میں ایتھے بیٹھا تو انو دواز کردہ پیاں کل جدو میری گال نو بھی تسی یہ دیتے عمل کرنا چاہو میری گال مان کے ہی نہ کرے آجے کرے جاؤ کھولو قرآن جب سورہ الحجرات دے پیغام نہ ہوئے نا پیغام ہوئے میری بات قرآن پاک دی موافقت بات دی موافقت نہ کر دی ہوئے کہ میریاں باتاں خلاف ہون کتاب اللہ دے تے پھر تینوں کوئی حق حاصل نہیں کہ تو میری بات نو تسلیم کرے قرآن جا کے پڑھ تحقیق آپ کر کسے دیاں وڈیاں گڈیاں او دے سچے ہون دی دلیل نہیں ہوندیاں او کسے دے جناب وڈے وڈے عہدے او دی سچی ہون دی دلیل نہیں او کسے دی پگاں دے وڈے وڈے ترے انہاں دے سچی ہون دی دلیل نہیں ہوندا کائنات دے اندر واحد ایک ہی ہستی گے اور جدی گل نو بغیر تحقیق دے منیا جا سکتا ہے وہ واحد ایک ہی ذات ہے جدا نام آمینہ دلال حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے تو رحم امتیاز دیتا ہے کہ صرف ایک کملی والے نو دیتا ہے میرے محبوب دی گل نو منیا پہلا جائے گا تحقیقاں باج کیتیاں جان گیاں مومن من دے پہنے انگریز تحقیقاں کردہ پھردہ ہے مومن تسلیم کری جاندے نے انگریز تحقیقات تے پیا ہے میں سب کا احترام کرتا ہوں سارے ائمہ میرے نزدیک عزت دے لائق نے احترام دے لائق نے پر میری سن اور میاں امام ابو حنیفہ ہے احترام دے لائق ہے پر انہاں دی بات نو بھی منیا بات جائے گا تحقیق پہلا کیتی جائے گی امام مالک دی بات نو منیا بات جائے گا تحقیق پہلا کیتی جائے گی امام شافعی دی بات نو منیا بات جائے گا تحقیق پہلا کیتی جائے گی امام احمد بن حنبل دی بات نو تسلیم بات کیتا جائے گا تحقیقاں پہلے کیتیاں جان گیاں اے اللہ پاک نے اگر اعزاز دیتا ہے تے فقط کملی والے نو دیتا ہے جدی بات سمجھ وچ آئے پھر بھی حق ہے سمجھ وچ نہ آئے پھر بھی حق ہے کیونکہ میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا آقا ادوں ہی بول دے نے جدوں رب بلاوندا ہے قرآن کہندا ہے فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى اللہ پاک فرماندے نے میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا ایدی ترجمانی انج کراں اللہ اللہ او جدوں بولیا خدا ادوں نبی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا ایک حرف بھی کوڑو نہیں سی کدی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا ایویں نہیں تے میں سمجھاواں اور جاواں صدقے میں سونے تو جدا بول قرآن ہویا جدا یار صدیق عمر نال حیدر عثمان ہویا کل نبیاں رسولاں چوں اچا شان محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم کل نبیاں رسولاں چوں اچا شان محمد دا جدوں نبیاں دی صف بن گئی او میرا پیر امام ہویا اللہ اکبر حضرات دی وقار بات اختتام دی طرف لے کے چلاؤں قرآن پاک دی ایسائد سورہ مبارکہ دی اندروں دو فیصلے دو حکامات دو مسئلیاں دا پتہ لگیا اللہ دے رسول تو ودن دی کوشش نہیں کرنی دوسری بات دا کی پتہ لگیا جدوں کوئی فاسق کوئی بندہ خبر لے کے آ جائے او دی بات مننی بات دی اندر پہلا کی کرنی ہے کرو گے انشاءاللہ
لو تسی یہ کام کرنا شروع کر دیو تے اے اللہ دے فضل و کرم نال پورے علاقیاں دے اندر ملک پاکستان دے اندر جے امن دی فضا نہ قائم ہو جائے، جے پورے ملک دے اندر امن نہ قائم ہو جائے تے اسی جناب اسی بھی بڑے دعوے نالے گل آنے جدو بندہ تحقیق دے دائرے وچ آ جائے تے پھر ہو ہی نہیں سکدا اللہ پاک انہوں راہ راست دے نہ لے کے آئے، وہ کسی بھی طرح دا ہوئے معاملہ جدو بندہ تحقیق کردا ہے نا تحقیق وچ پہ جاندا ہے اللہ پاک انہوں ایک نہ ایک وقت تے ایک نہ ایک ٹائم تے اللہ انہوں صراط مستقیم تے لیا کے کھڑا کاری دیندہ ہے، یہ اللہ پاک دی اس بندے واسطے انعام اور اللہ پاک دی عطا ہے۔ اللہ اکبر۔ آئیے حضرات دی وقار آخری بات کرن گل مکائیے، آمینہ دلال حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کڈا سونا پیغام اللہ پاک دے قرآن دا، قرآن کنہ تے میرا خیر خواہ، قرآن کنہ تیری میری فکر کر دے، قرآن کنی تیری میری خیر خواہی کر دے، قرآن نو کنہ تیرے میرے نال پیار ہے۔ اللہ پاک دا کلام اور جس نبی دی وجہ جس نبی دے سینے تے آیا ہے، جس نبی دے سینے تے آیا اس نبی دا ہونا بھی ایمان والیاں واسطے بڑی بڑی نعمت، قرآن پاک دا ہونا بھی بڑی بڑی نعمت، انج سمجھو قرآن بھی نعمت ہے، صاحب قرآن بھی اللہ پاک دی بڑی بڑی نعمت ہے۔ اللہ اکبر۔ میں قرآن دا تذکرہ کردہ پیاما، میرا دل کردہ میں تھوڑا جا صاحب قرآن دا انہا لفظاں وچ ترجمہ نہیں کراں، تذکرہ کراں تو اڈا ایمان تازہ کراں، پھر گل آخری کریے تباہ سمیٹیے۔ اللہ اللہ اللہ۔ او میرے آقا دا دنیا تے آنا کنا احسان رب دا ہے سونا۔ اللہ اکبر۔ اللہ اللہ۔ پتہ مزہ ادوں آیا اس احسان دی قدر ادوں ہوئی اور جدوں جناب گڑیاں وچ دفن ہون والیاں تیاں دے عزت دے نال سر کجے گئے، جدوں حق تلف کرن والے لوگاں دے حق ادا کرن والے بن گئے، اور جدوں خون پین والے لوگاں دے خون دی حفاظت کرن والے، اور جدوں لوگاں دی جان دے دشمن لوگاں دیاں جاناں دے رکھوالے بن گئے، کہ دی وجہ تو میرے محبوب دے قدم لگے، آقا انہاں دیاں تربیتاں کیتیاں، پھر میرا دل کر دے میں محبت نال بولا اللہ اللہ۔ اور میرے آقا دا دنیا تے آنا کنا احسان رب دا ہے سونا۔ آمینہ دے گھر آیا اج جڑا لانے رب نے بنان والی کیتی چا کمالے، رب نے بنان والی کیتی چا کمالے، رب دوجا نے انجدا بنونا کنا احسان رب دا ہے سونا۔ میرے آقا دا دنیا تے آنا کنا احسان رب دا ہے سونا۔ بڑا قیمتی جملہ تو اڈے ایمان نو تازہ کر دین والا اہل ایمان دے ایمان دی عکاسی کرن لگیاں۔ اللہ اللہ اللہ۔ بڑی محبت دی ترجمانی، اونج تے نبی بڑے اونج تے رسول بڑے دنیا تے آئے نے، وکو وک ساریاں نے رتبے پائے نے، وکو وک ساریاں نے رتبے پائے نے، پر جان کسے دانی بنیا کھڈونا۔ اچھی آنکھو یقین جانو جے میں دوسرے بیلیوں کو بیٹھا ہوں نا تو سبحان اللہ تے ہونی سی اور ہی بڑا کچھ آ جانا، تو میری قسمت بھی میں سبحان اللہ تڑ کو مانگ کے لیندہ پہ۔ اچھی آنکھوں سبحان اللہ۔ مشینہ بول دیاں نے تے بلڈوزر چپ کر کے بیٹھے نے، ایڈیاں زیادتیاں تو آڈی قبول ہو گیا، اللہ قبول کرے۔ تسی چپ رہنا، میں انہاں دی سننی جڑے کیمرے تو پیچھے لوگ کے بیٹھے نے نا، میں انہاں دی آواز سننی۔ میں مصرع دوبارہ پھر پڑھن لگیا۔ اللہ اللہ کاری صاحب اللہ تن جزا دے۔ میں لگتا ہے مدنی صاحب نے صرف میری سمجھ آتی پئی، جزاک اللہ شیخ اللہ تنو برکت دے۔ توجہ اللہ اکبر۔ اللہ اونج تے رسول بڑے دنیا تے آئے نے، اونج تے رسول بڑے دنیا تے آئے نے، وکو وک ساریاں نے رتبے پائے نے، وکو وک ساریاں نے رتبے پائے نے، پر چن کسے دان بنیا کھڈونا کنا احسان
سونا میرے آقا دا دنیا تے آنا کنا احسان رب دا ہے سونا اللہ اکبر آئیے اللہ پاک دے قرآن دا آخری مقام اور آخری سبق سنیے اللہ پاک زندگی دیتی موقع بنایا پھر حاضری ہوئے گی گلہ آخری کرام بات سمیٹیے اللہ پاک دا قرآن اعلان کر دے اللہ فرمان دینے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثا وجعلناکم شعوبا و قبائلا لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ پاک فرمان دینے اے ایمان دا دعویٰ کرنے والو ایتھے اللہ پاک نے ایمان والیاں نے مخاطب نہیں کیتا پوری انسانیت نو اللہ پاک مخاطب کر دے پہنے اللہ پاک فرمان دینے لوگوں گال سنو نا میں اللہ پاک فرمان دینے تو آنو ایک باپ وچو پیدا کیتا ایک ماں وچو پیدا کیتا ایک کو جوڑے دے اندروں اللہ پاک نے ساری تخلیق کر چھڑیے اللہ فرمان دینے جیڑا بھی آیا ہے اسے جوڑے وچو آیا کوئی امیر آیا ہے اتھوں ہی آیا کوئی غریب آیا ہے اتھوں ہی آیا کوئی وڈیرا آیا اتھوں ہی آیا ہے کوئی جناب کاڑا آیا اتھوں ہی آیا کوئی گورا آیا ہے اتھوں ہی آیا اللہ اکبر فرمایا اسی کو ماں باپ دے جوڑے دے وچوں تو انو پیدا کر کے دس دیتا اور میرے بندیوں میرے نزدیک تو اڈا فرق کوئی نہیں دے اللہ پاک فرماند نے پھر اسی وجعلناکم شعوبا اسی تو انو قبیلیاں دے اندر قوماں دے اندر تقسیم کر دیتا اللہ دی کیوں فرمایا لتعارفوا تاکہ تو انو ایک دوجے نو پہچاننا آسان ہو جائے اے کنہ دا بال آمدہ جی جٹاں دا بال اے کنہ دا پتر اے رائیاں دا بال اے کنہ دا انہیں آکھیا ڈوگران دا اے کنہ دا اے فلان برادری دا فرمایا سی اس وجہ تو قبیلے بنا دیتے برادریاں بنا چھڑیاں تاکہ تو انو پہچاننا آسان ہو جائے تے رہی گل میرے نزدیک کو بندہ عظمت والا ہے فرمایا جڑا تو آڈے وچوں اللہ پاک دے کولو جنہ زیادہ ڈرن والا ہوئے گا اونا ہی اللہ پاک دے نیڑے ہوئے گا جنہ اللہ پاک دے کولو ڈرے گا اونا ہی رب دے قریب ہوئے گا بڑی افسوس دی بات ہے چیچا وطنی دے آباسیہ اور جڑیاں برادریاں جڑیاں قوماں جڑے قبیلے ساڑی پشان دا ذریعہ سن اسی اونا قوماں تے فخر کرن لگ پے تکبر کرن لگ پے ساڑے دلان بیچ ایک دوسرے دے واسطے نفرتاں آ گئیاں انہیں آکھیا اوے میں جٹ ہوناں وا میری جٹاں تو علاوہ کسے نال یاری نہیں لگ سکتی میں ڈوگر ہوناں وا میری ڈوگراں تو علاوہ کسے نال نہیں بندی میں فلاں قوم دے نال تعلق رکھن والا میری غیر برادری دا کوئی بھی بندہ وے میری او دے نال یاری نہیں لگ سکتی مچھاں نو دیندا وٹ آندا جی میں جٹ میں پھڑ لی اس جٹ دی باں تے میں لے کے ٹر پیا قبرستان نو میں آگیا ویکھ کنیاں جٹاں دے رب نے وٹ کڈ چھڈے نے اے کنے پئے نے جٹ قبراں دے اندر اور جنہ دیاں قبراں دے لوکی نشان بھی بھول گئے نے جڑے کدے لوکاں دیاں محفلاں دیاں رونقاں ہویا کردے سن اج انہاں دی قبر تے کھڑو کے کوئی دعا کرن والا بھی نظر نہیں آندا کوئی نہیں آندا اللہم اغفر لہو وارحمہ وعافہ واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ کوئی دے واسطے دعاواں کرن والا نظر ہی نہیں آندا جڑا کدی اپنے دور دے اندر ایدیاں تلیاں زمین تے نہیں سی لگ دیاں ایک کیا کردا سی جے میں نہیں تے میرے یاراں دیاں محفلاں کچھ بھی نہیں کر سکدیاں جے میں نہیں تے میرے یاراں دیاں رونقاں محفلاں ہی بے رونق نے اللہ اکبر اج ٹر گیا ہے مٹیاں دے نال مٹی بن گیا مٹی دی ڈھیری تے نشان بن کے پیا آندیاں آئیاں طوفان آئے ایدی قبر دے نشان تک مٹ گئے لوگ یہ بھی یاد کرنا بھول گئے کدے بندہ دنیا تے آیا سی کوئی نام بھی نہیں لیندا کدے سال 2 سالاں بعد جے تیرا کوئی ذکر چھڑ جاندا ہے تے لوگ کی ماڑا جا تذکرہ کر کے بند کر دیندے نے کوئی نام نہیں لیندا اللہ اکبر او سونیا انہاں تے مان نہ کریا کر انہاں برادریاں قوماں تے انہاں نو وجہ بنا کے کدے کسے دے نال تعلق خراب نہ کریا کر جے عہدیاں دی وجہ تو یاریاں لگ دیاں جے منصب دی وجہ تو یاریاں لگ دیاں تے پھر ساڈے وچوں کوئی بھی نہیں او جدا منصب کملی والے دے برابر ہوے ساڈے وچوں کوئی بھی نہیں او جدا مرتبہ کملی والے دے برابر ہوے میرے نبی نے سارے مرتبے سیر تے رکھ کے
اپنے امتی نو چکڑ پرے امتی نو اپنے گل نال لا لیا تے آقا دعاواں کر دے پینے اللہ میری امت نو معاف کر دے اللہ میری امت دے حال تے رحم فرما اللہ میری امت دے حال تے رحم فرما ایتھے بھی نبی پاک دیاں ہی دعاواں قیامت دے دن بھی یہی دعاواں اللہ اکبر اللہ اللہ پکاریں گے سب حشر میں سرکار کہاں ہے پکاریں گے سب حشر میں سرکار کہاں ہے سرکار پکاریں گے گناہگار کہاں ہے سرکار پکاریں گے گناہگار کہاں ہے ایتھے بھی خیال تیرا اوتھے بھی خیال تیرا میرے پیغمبر نے پیار کر کے دسیا لوگوں مرتبے بیک کے پیار نہ کریا کرو اوے کرسیاں بیک کے پیار نہیں کرنا عہدے بیک کے پیار نہیں کرنا محبت ہر کسے دا حق ہے پیار ہر کسے دا حق ہے فرق نہ کریا کر اور چیچا بطنی دا بڑا بڑا جناب بزنس مین زیادتیاں تے ایتھے ہو گئیاں ایتھے زیادتیاں ہوندیاں پیاں نے ویرا کس گل تے ایس گل تے زیادتیاں ہون لگ پیاں ماڑا جیا تعارف ہو گیا بس اینی گل تے فرق پہ گیا جیباں وچ پیسے آ گئے اینی گل وچ فرق پہ گیا اللہ اکبر اللہ اور چار نعرے بجن لگ پے اینی گل چ فرق پہ گیا تو چار جناب لوکاں وچ بلے بلے ہو گئی اینی گل نال فرق پہ گیا تھوڑی جی کوٹھی بڑی بن گئی اینی گل نال فرق پہ گیا گڈی نویں گھر آ گئی اینی گل نال فرق پہ گیا اوے بیگانے آن کے دے گھر چاواں وی پی جاندے نے روٹیاں وی کھا جاندے نے انہاں نوں چاواں وی پیوندا ہے روٹیاں وی کھواندا ہے تے جدوں کوئی اے دا اپنا اے دے بوئے تے آوندا ہے بہن دروازے تے آ جاندی ہے بھرا اے دے بوئے تے آ جاندا ہے بڈھا باپ اے دے بوئے تے آوندا ہے بڈھی ماں اے دے بوئے تے آ جاندی ہے اے طرح طرح دے جملے کس کے پتہ کی آندا ہے انہیں اپنے دماغ دی اندر خیالی پلاؤ پکایا ہویا ہے انہیں آکھیا میریاں بہناں میرا باپ میرے بھرا میرے دروازے تے تاں ہوندے نے میری کوٹھی بڑی بڑی ہے میریاں گڈیاں بڑیاں پائیدار نے میرے گھر دے اندر کھانا بڑا لذیذ پکدا ہے اور نہ سونیا انہاں بہناں نوں تیریاں کوٹھیاں نال غرض کوئی نہیں اے تیریاں کوٹھیاں ویکھن نہیں آندیاں اے تیریاں گڈیاں وچ بیٹھن نہیں آندیاں اے تیرے کھانے کھان نہیں آندیاں جے مینوں پوچھے نا او پتہ کیوں آندیاں نے اوے او ویڑا ویکھن آندیاں نے جس ویڑے وچ ماں چولہے تے بیٹھی روٹیاں پکایا کردی سی تے ساری اولاد سارے بہن بھائی ماں دے اردا گرد بیٹھ کے تے روٹی اسے اکو ویڑے دے اندر بیٹھ کے اکو چولہے تے بیٹھ کے کھایا کردے سن اج بہناں دیاں شادیاں ہو گئیاں اپنے گھر چلیاں گئیاں بہن جے ماڑی ہے تے تو جناب تگڑا ہو گیا بہن تیرے بوئے تے آندی ہے تو انہوں تکے مار کے گھروں کر دینا ہے اور دونوں غریبنی سمجھ کے تکے مار دینا ہے او دے بچے تیرا کوئی نقصان کر جان تو گھوریاں وٹ وٹ کے دیکھدا ہے اور یاد کریا کر تیری کامیابی پیچھے بھی تیریاں انہاں بہناں دیاں ہی دعاواں نے تیری کامیابی پیچھے بھی تیریاں انہاں بہناں دیاں صداواں نے تو ستا پیا ہوندا سے او دعاواں کریا کردیاں سن تو صبر کردا ہوندا سے او دعاواں کریا کردیاں سن میں تینوں اپنی دس دواں اسی لمبے لمبے سفراں چ جائیدا ہے پچھوں بہناں دے فون آندے نے پوچھدیاں رہندیاں نے اور میرے بھائی دس سفر اج کتھوں دا ہے اج کتھے جانا ہے خیر نال گھر آ گئے کہ نہیں آیا گھر آندے پئے ہو کہ نہیں آندے پہلا ساڈے کول آؤ گے یا گھر جاؤ گے ساڈے کول بھی چکر لا لیا جے انہاں دیاں پچھوں فون تے کالاں دعاواں دل نوں تسلی دے دیندیاں نے اوے انہاں دا بار بار پوچھنا دعاواں کرنا دل نوں تسکین پہنچا دیندا ہے اوے آ سونیاں پھر بہناں تے بہناں ہی ہوندیاں نے نا بہناں تے بہناں ہی ہوندیاں نے روندیاں تیرا بوا بھی چھڈ جاندیاں نے تے بوئے کے کھڑو کے کوٹھیاں ول ویکھ کے ہاتھ آسمان ول چکدیاں نے آندیاں نے ربا میرے بھرا نوں کوٹھیاں نال بڑا پیار ہے اسی دعاواں کرنیاں وا اللہ میرے بھرا دے کولوں کوٹھیاں نہ کھوویں اینوں انہاں نال بڑا پیار ہی اللہ دیاں کوٹھیاں کھوٹ کھسنا اے دا نقصان نہ ہوے اینوں خسارہ نہ ہوے ہاتھ چک لیندی ہے نالے روئی جاندی ہے نالے ٹری جاندی ہے نالے دعاواں منگدی پئی ہے رہن وس دے ویراں دے مکان بہن اے دعا منگدی رہن وس دے ویراں دے مکان بہن اے دعا منگدی میرے ویراں دے نا ہون نقصان بہن اے دعا
ربا اور میریاں وساواں اینو لگ جان میریاں وساواں اینو لگ جان بہن اے دعا منگ دی رہن وس دے ویران دے مکان بہن اے دعا منگ دی اللہ دا قرآن اعلان کر دے فرمایا یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ پاک فرماندے نے او میرے بندے او حضرت انسان اسی تانوں اکو باپ اکو ماں وچوں پیدا کیتا ہی ویکھی فرق نہ آن دویں فرق نہ پاویں میں فرق پایا نہیں تے تمہیں فرق پاؤنا تو بھی فرق نہیں پاؤنا اگے ہی لوکاں وچ فرق بڑے پئے نے بھائی ہن نفرتاں دا وقت نہیں ہن تے محبتاں دا وقت ہے ہن دور کرم دا ویلا نہیں ہن تے رسیاں نو مناون دا ٹائم آ گیا ہے ہن رسے رب نو مناون دا ٹائم ہے رسے بندیاں نو مناون دا ٹائم ہے آپس اندر مل جاؤ اتحاد دی دولت حاصل کر لو اتحاد والے بن جاؤ اللہ رب العالمین دے کولو دعاواں کر دے رہو مالک دے سامنے التجاواں کر دے رہو اللہ سونا اپنی خاص رحمت دے نال اللہ آگے میں دعا کراں میرا سونا رب جو میں فقیر چند گزارشات اس احباب دے سامنے کیتیاں اللہ عمل دے یہ دے لگا لگنے چلو قاری صاحب دی فرمائش ہے ساری تواڈے نے اسی بھی تواڈے شیخ اللہ تعالی برکت دے صدقہ جاریاں تواڈے لے اللہ تعالی تہاڈی محبت قبول فرمائے حضرت قاری صاحب دی فرمائش ہے چلو جی جزاک اللہ قاری صاحب دی فرمائش میں پوری کر دیا سنو گے سرداریاں غم خاریاں محمد اتے ختم ہو گئیاں اچھی آنکھو یہ تے کلام فیمس ہی ایڈا آیا شاید میں تے کہ اب تانوں ویسے زبانی یاد ہو گیا ہوئے تے ہون تے نا میں تانوں کہہ کہ سبحان اللہ ویلاواں تو میں تے چاہیے تسی میرے نال رل کے پڑھو میں کلا ہی نعت خان نہیں میرا دل کردا تسی سارے نبی پاک دے نعت خان بن جاؤ یہ پڑھ نہیں سکدے تے سبحان اللہ تے دیو نا نہیں تو تسی منہ تھلے سٹ کے ایویں بیٹھے رہو بھی لگے رہو قاری صاحب سانوں تہاڈے تے پورا اعتماد ہے تے ٹائم پورا ہوئے چھڑ دیا جی نہیں میں تانوں نال ٹورنا ٹرو گے انشاءاللہ توجہ سرداریاں غم خاریاں محمد اتے ختم ہو گئیاں دلداریاں عبداریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں چن توڑ کے بخاوے کیڑا سدرا دے ہن جاوے کیڑا سدرا دے ہن جاوے کیڑا اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں میں تانوں جناب والا مصرع پڑھن تو پہلے تہاڈا عقیدہ میں ذرا چیک کراں مینوں پتہ تے ہے جڑا ختم نبوت تے یقین رکھدا ہاتھ اونچا کر کے آکھو سبحان اللہ نویں کلام دے آ گئے ایویں نہ کرو پھر جیباں ویلیاں ہو جانیاں نے اللہ توجہ جنہ دا ختم نبوت تے ایمان ذرا اونچی آکھو سبحان اللہ ہاتھ بلند کر کے آکھو سبحان اللہ نبی دی نبوت تے ختم نبوت دونوں واسطے ہاتھ بلند کرو آج اس ادارہ جامع رحمانیہ دے وچوں ختم نبوت دے پہرےداراں دی آواز انہاں منکراں تک جانی چاہیے جو ختم نبوت کے منکر ہیں اور ساڈے تے لگیا تباہ اسی انشاءاللہ اپنے ہاتھ بلند کر کے آوازاں بلند کر کے انہاں نو جواب دینا ہے اسی نبی دی نبوت دے بھی قائل اور نبی پاک دی ختم نبوت دے اتے بھی پہرے دین والے ختم نبوت تاجدار ختم نبوت
اللہ اکبر. لون میں مصرع پڑھنا ہے جنہوں سمجھ آئے جڑا ختم نبوت دا پہرے دار ہے اور مصرع سن کے انشاءاللہ انہیں تڑپ جانا ہے. بڑا قیمتی جملہ. اللہ اکبر. اللہ اللہ. رتبہ کسے بھی پونا ہی نہیں نبی گن نواں کوئی ہونا ہی نہیں نبی گن نواں کوئی ہونا ہی نہیں کیونکہ نبوت دیاں کل واریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں غمخاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں. اللہ پاک کی دعا. ہاں جی جزاک اللہ. اللہ تعالیٰ تو جزائے خیر عطا فرمائے. صحت ایمان علی اللہ زندگی دے. اصل میری مجبوری ہے میں سفر تھوڑا جا لمبا کرنا ہے. دعا کرے اللہ پاک خیر وفیت نہ منو لے جائے. کیا حال ہے؟ اللہ تعالیٰ برکت دے. نہیں بہت سارے مارسا نے بڑی محبت والے نے. اللہ پاک جزائے خیر دے. نوٹ ہے نا جی ایڈا کلام ہونا چاہیے. ارے کیوں جا میرے مانی دی محبت چیک کرو. بات ہی آئی تشریف لے کے پیچھے بیٹھے سی بڑی دیر سے آؤ نا تھوڑی سی محبت. بابا جی آؤ لے آؤ مال. اللہ جزاک توجہ. السلام ایتھے نعرہ تکبیر نعرہ تکبیر. ماشاءاللہ بڑا نوٹ. سبحان اللہ. جزاک اللہ. جزاک اللہ. برکت دے. اللہ پاک برکت. ایڈا ہی کلام ہونا چاہیے. اللہ پاک قبول فرما. اللہ قبول فرما. اللہ قبول فرما. بابا ہن پھر مزہ آئے گا. ہاں ٹھیک ہے ٹھیک ہے. جاؤ جی سر. میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا. میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا. درود و سلام سائیں تے ہومن لکھاں کروڑا. میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا. ٹکڑا ہے میرے دل دا ہسدا تیرے دا کھلدا. مائی آمینہ ڈساوے نہیں جوڑ میرے پھلدا. سونا جو لب ہلاوے قرآن بن دا جاوے. اے چلن آسمانی میری آقا دا کھڈونا. میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا. میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا. سونا لاڈلا خدا دا ہے امام انبیاء دا. اسی اس نبی دے امتی ہے مہمان جو سدرۃ المنتہا دا. ساکی حوض کوثر کم آسی وچ محشر. سونے نال وفا کر تو سونے نال وفا کر تو سونے نال وفا کر تو وچ محشر جنے کم آنا. میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا.
لو پھر میں تہاڈا ایمان تازہ کراں اللہ والا ترجمانی کر گیا اللہ اکبر اللہ اللہ قیامت دا دن اللہ پاک دی عدالت لگی ہوئی ہے نبی پاک سجدے دی حالت دے اندر نے سر نبی پاک نے سجدے دی حالت وچ رکھیا ہویا ہے اللہ اکبر نبی پاک اللہ کے دعاواں کری جاندے پے نے مناجات کری جاندے پے نے اللہ ذل جلال کی فرماندے نے سونیا اے میرے محبوبہ دسو گل کرو ساڈے نال سونیا سر چکو تے سہی سانو دسو اسی تواڈے سارے مسئلے حل کر دئیے تے نبی پاک آکھن گے اللہ میری امت جہنم نو جاندی پئی ہے انہاں سارے میری امت دیاں مومناں نو جنت دا داخلہ عطا کر انج سجدے وچ سر رکھیے اللہ اکبر اللہ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام سجدے دی حالت نے تے اوتھوں پیغام ملن لگیا محبت دا اللہ اللہ اور رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے آقا کی فرما اللہ کی فرمائے گا سونے سارے سجدے چک لے سونا سارے سجدے چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے سارے سجدے چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے پھر آقا کی فرمان گے اللہ سونے پہلا معاف کر میرے تابعدارانو پہلا معاف کر میرے تابعدارانو پہلا معاف کر میرے تابعدارانو اللہ اگلی گل میں تاں کرنی ہے اگلی گل میں تاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے اللہ اکبر محبت والا جملہ تلو میرے کلام دا آخری اور میری حاضری مکمل بڑا قیمتی جملہ بولن لگے اللہ اکبر ایمان والا ترجمانی کر گیا اللہ پاک کی فرمان کے سونے جیڑا تیریاں من دار آئے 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 اج جنت اس دے میں نہ کرنی ہے اج جنت اس دے میں نہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے یار کاری صاحب اللہ تعالیٰ یار تو جزائے خیر دے اور نا ٹائم کافی ہو گیا ہے اللہ تعالیٰ برکت دے ایمان علی زندگی دے انشاءاللہ حاضرین دی رہو گی میں نے لگتا تسی دوبارہ نہیں میں نے سدنا سارا کچھ سنی جاندے جے اللہ تعالیٰ تو اڈیاں حاضریاں تو اڈیاں محبتاں